یہ سب تمہارا کرم ہے آقا، یہ سب تمہارا کرم ہے آقا، کہ بات اب مظہر جمالی اما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة قال الله تبارك وتعالى في شان حبيبه ومحبوبه في شان حبيبه ومحبوبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ خاموش نہ رہے، سارے پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین، وعلی آلک وصحابک یا سیدی یا محبوب رب العالمین۔ یہی مسجد، یہی کعبہ، یہی گلزار ہے جنت ہے، یہی مسجد، یہی کعبہ، یہی گلزار جنت ہے، تو چلے آؤ مسلمانوں، یہی تخت محمد ہے۔ گر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، گر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، پھر پہن لو گلے میں کرتا میرے محمد کی غلامی کا۔ دین حق کی شرط محبت شرط اول ہے، دین حق کی محبت شرط اول ہے، اگر اس میں ہو خامی تو سب کچھ نامکمل۔ احباب گرامی، واجب القدر، واجب الاحترام، ذی احتشام میرے مسلمان بھائیو، اللہ وحدہ لا شریک، اس تے فضل و کرم، اس تے مہربانی دیتا ہے
تسی اور میں مسجد وچ موجود ہاں، دعا کرو میرا مالک سب دا آنا مل کے بہنا اپنی بارگاہ دے وچ قبول تے منظور فرمائے۔ اللہ رب العزت اس بندہ ناچیز نو حق و سچ بیان کرنے دی توفیق نصیب فرمائے، میری زبان تے او جملے لے آوے جڑے اللہ دی بارگاہ دے وچ قبول ہون، رسول اللہ دی بارگاہ دے وچ پسند ہون۔ میرا مالک محفوظ فرمائے شر شیطان تو، شر انسان تو۔ اللہ پاک ذہنی لفظی دلی خطا تو محفوظ فرما کے اسی طرح ہی ہمیشہ واسطے اپنے دین دی نوکری دا کام لیندا رہے۔ احباب گرامی، بڑے خوش نصیب احباب ہو، بڑے خوش نصیب ہو گاؤں والے، چک والے، اس واسطے کہ اللہ دے گھر نو آباد کر دے ہو۔ جڑے لوگ صلاح نے مسجد جانا چاہیے کہ یا کہ نہیں، وہ اپنی صلاح کمپلیٹ کر کے جلدی مسجد وچ آ جاؤ، تاکہ جس موضوع دے اتے پورا ہفتہ محنت کر کے تواڈے گوش گزار کیتا جاندا ہے، صرف تواڈی تھوڑی جی سستی دی وجہ تو تسی سارے موضوع تو ہاتھ دھو بیٹھدے ہو، نہ تانوں اگر دا پتہ لگدا ہے نہ پیچھڑ دا پتہ لگدا ہے کہ شروع کتھوں ہویا سی تے ہن مکن کتھے لگا ہے۔ اگر اسی ٹائم نال آ جائیے پھر یقیناً پورا موضوع یاد کر کے جاواں گے کہ اج ساڈے استاد نے یہ گل دسی ہے، اے سمجھائی ہے اور یہ تے عمل کرنا چاہیے ہے۔ احباب گرامی، اج دا میرا موضوع سماعت فرما لو، موضوع دا نام ہے شان مسجد۔ کی نام ہے؟ مسجد دی شان۔ میرے خیال دے مطابق میری زندگی دا میرا اپنا پہلا موضوع ہے، اور میری سمجھ دے مطابق تساں بھی میرا خیال ہے شان مسجد دے اتے پہلا موضوع سماعت کرنا ہے۔ کہ سنیا ہوا ہے پہلے؟ پہلا موضوع تساں مسجد دی عظمت تے شان تساں سماعت کرنا ہے۔ یقین جانو بڑی محنت، بڑی کوشش، بڑی کاوش، کچھ راتاں دا جاگنا، کچھ مطالعہ کرنا، اللہ دے رسول دی بارگاہ دے وچ حاضری عرض کرنا، پھر اس تو بعد تقریر دے واسطے بہنا، یقیناً بڑی قابل محنت بات ہے۔ اگر میری اس محنت نو میں ہر ہفتے جو کر کے آنا، اس نو اگر ریت وچ رول کے چلے جائیے، یقیناً اے ہیرے تے موتی جواہرات ریت وچ رولن والے نہیں ہوندے، بلکہ انہاں نو ہمیشہ واسطے محفوظ کر کے اپنی قبر اور آخرت بہتر کرنے واسطے ہوندے۔ سب تو پہلے بات میری تقریر شروع ہو چکی ہے۔ مسجد کہندے نے سجدہ گاہ نو، کس نو کہندے نے؟ سجدہ گاہ نو، جتھے سجدہ کیتا جائے۔ مسجد لغوی معنی ہوندا ہے سجدہ کرنے والی جگہ، جس جگہ دے اتے سجدہ کیتا جائے اس نو بولو کی آکھیا جاندا ہے؟ مسجد۔ اگر میں اپنے نبی دا فضل، سونے محبوب دی رحمت وال توجہ کریے، اگر مطالعہ کریے، تو پھر اس بات وچوں ایک بات یہ بھی ملتی ہے کہ پہلے امتاں واسطے مخصوص ہو چکا سی کہ تساں صرف عبادت گاہاں دے وچ نماز پڑھ سکتے ہو، اس تو باہر تسی نماز کسے جگہ دے پڑھ سکتے بولو نہیں، کسے جگہ دے اتے نماز پڑھنے دی اجازت نہیں۔ اور اگر پڑھیے حضور دی رحمت کا ذکر، اور یہ بات ملتی ہے کہ پہلے امتاں واسطے حکم سی کہ صرف جتھے پانی مل جائے پانی نال ہی وضو کر کے تسی نماز پڑھ سکتے ہو، لیکن جدو میں خیال کرنا زہرا تے بابے وال، حسنین کریمین دے نانا جان وال، پھر یہ گلاں آسانی نال مل جاندیاں نے۔ جدو آئی سونے نبی دی واری تے اللہ نے فرمایا سونیا دس دے کوئی گل نہیں، اگر پانی نہیں ملدا تے تیرے قدمہ دے صدقے
میں ساری زمین پاک کر چھوڑیے. فرمایا زمین دے اتے تیمم کر کے مسا کر لین, اپنا وضو پورا کر لین. فرمایا اے سجدے دے لین, میں خدا اے بھی نہ دے سجدے قبول فرما لا. اللہ فرماندا ہے میں اے بھی انہاں دی نماز نو قبول فرما لینا. اور اگلے نقطے وال اگلے پوائنٹ وال توجہ کرو. میں جڑی گل کیتی ہے, اللہ فرماندا ہے باقی انبیاء دی امتاں دا جدوں مطالعہ کیتا جائے کہ صرف تساں اپنی عبادت گاہ دے وچ آ کے نماز پڑھنی ہے, اس تو باہر تانوں کوئی اجازت نماز پڑھنے دی بولو نہیں. جدوں حضور دی امت دی واری آئی, اللہ پاک نے فرمایا سونیا تیرے لگ گئے نے قدم طہور اللہ مسجد. فرمایا سا ساری کائنات نو مسجد بنا دیتا ہے, ساری کائنات نو پاک کر دیتا ہے, ساری کائنات دی زمین نو سا پاک کر چھوڑے ہے. محبوبہ اپنے غلاماں نو آکھ دے اگر کسی وجہ تو شرعی مجبوری دی وجہ تو مسجد وچ نہیں پہنچ سکدے, عبادت گاہ دے وچ نہیں آ سکدے, جس جگہ دے اتے موجود ہیں وضو کر کے, وہ چاہے دکان ہوئے, چاہے مکان ہوئے, چاہے فیکٹری ہوئے, یا چاہے زمین ہوئے, یا چاہے تو فصل وچ ہوئے, جس جگہ تے ہوئے نماز دا وقت ہو جائے, نماز وضو کر کے اسے جگہ دے اتے مجبوری دی وجہ تو نماز پڑھ لے. نماز پڑھنا تیرا کم ہوئے گا, زہرا تے بابے دے قدمہ دا صدقہ نماز نو قبول کرنا میں خدا دا کم ہو. تواڈی سبحان اللہ دا یہی حال رہا تے پھر میرے کولوں تقریر میرا خیال ہے اوکھی ہو سکنی ہے. ذرا بولو سبحان اللہ. میرا اللہ پاک نے تہاڈے اور میرے واسطے یہ حکم فرمایا کہ مسجد وچ جا کے نماز ادا کرو, اے میرا گھر ہے. بولو اللہ نے فرمایا میرا مسجد کیدا گھر ہے. جس وقت بندہ مسجد نو آ کے آباد کر دے, مسجد دے وچ آ کے نماز پڑھ دے اور اس دے وچ آ کے سجدہ کرے, نماز پڑھے, میرے کریم آقا فرماندے نے جس بندے نو مسجد دے نال آندا جاندا ویکھو, مسجد دے وچ آندا جاندا ویکھو, حضور فرماندے نے اس تے ایمان دی گواہی میں مصطفیٰ بھی دین لگا, نالے تسی بھی دے دو, پکا مومن مسلمان ہے. او بندہ بولو پکا مومن مسلمان ہے جیڑا بندہ مسجد وچ آوے, مسجد وچ آ کے نماز پڑھے. صرف اتھے نہیں گل مکی, میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم فرماتے نے جس جگہ دے اتے بندہ سجدہ کر دے مسجد وچ آ کے, اگر وہ دنیا تو چلا جائے, وہ بندہ دنیا تو فوت ہو جائے, بندہ دنیا تو چلا جائے, وہ جگہ بھی بولو 40 دن تک روندی رہندی ہے میرے مالک کو مولا میرے اتے سجدہ کرنے والا کتھے چلا گیا ہے. اللہ فرماندا ہے اے مسجد میں اس نو اپنے حتیٰ کہ وہ مسجد والی جگہ بھی کہندی اللہ جی میں او مینو آباد کردا رہے اوویں او دی قبر نو بھی آباد کر دے. اچھا بولو چا سبحان اللہ. اللہ جی میں مینو آ کے آباد کردا رہے میرا مالک ایویں اونوں بھی آباد کر دے قبر وچ. تو اللہ تبارک و تعالی نے مسجد نو اپنا گھر آکھیا. سارے کہنے مسجد اللہ دا گھر ہے, اور جیڑا رب دے گھر نو آباد کرے کیا اللہ دے گھر نو آباد نہیں کرے گا؟ گھر نو آباد کر دیندا ہے. جیڑا بندہ بولو اللہ دے گھر نو آباد کر دے. میں عرض کر رہا سا میرے تے تیرے کریم آقا صلی اللہ علیہ وسلم فرماندے نے جس وقت بندہ مسجد دی طرف ٹر پوے, گھروں چل پوے, مسجد دی طرف ٹر پوے, اپنے قدم اٹھاوے, سمجھ لو اللہ تبارک و تعالی حضور فرماندے نے اللہ پاک نو ہر قدم دے بدلے اللہ تبارک و تعالی اس دے گناہ معاف فرماندا ہے, اس دے درجے بلند فرماندا ہے, اور اس سے اتے اپنی رحمتاں دا نزول فرماندا ہے. گویا کہ اس طرح سمجھ لو حضور فرماندے نے جویں بندہ احرام بن کے اللہ دے گھر دی طرف سفر کر دے نا تے ثواب لبدا ہے, تے مسجد وچ آون والے نو اوویں حاجی دے قدماں دا بولو ثواب لبدا ہے. ذرا پھب کے کہہ سبحان اللہ. لبدا ہے جیڑا بندہ مسجد دی طرف چل کے آوے, میرے تے تیرے کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے فرمایا کہ میرے صحابہ
مسجداں نو آباد کرو، مسجداں نو آباد کرو. جدو مسجداں نو آباد کرو گے اللہ پاک تواڈے گھراں نو آباد فرما چھوڑے گا. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم، اللہ دا قرآن پڑھیے، بولو سبحان اللہ. آؤ عزیزان من، میرے نبی دے غلام و خالق کے کائنات نے فرمایا، اللہ دا قرآن نہیں، میرا رب فرماندا ہے، اللہ فرماندا ہے انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر. میرا رب فرماندا ہے اے میرے بندو سن لو، جنہیں میرے گھر نو آباد کیتا، انما یامر مساجد اللہ من آمن باللہ، جیڑا بندہ مسجد نو آباد کرے، من آمن باللہ، من آمن باللہ والیوم الآخر. اللہ فرماتا ہے وہ اللہ نو بھی منن والا ہے، اللہ دے رسول نو بھی بولو اے منن والا ہے. اللہ فرماتا ہے والیوم الآخر. اللہ فرماتا ہے کوئی کسی دے ایمان دی گواہی کوئی پیر دیندا ہے، کوئی کسی دے ایمان دی گواہی کوئی مولوی دیندا ہے، کوئی کسی دے ایمان دی گواہی کوئی چودھری دیتا ہے، کوئی کسی دے ایمان دی گواہی کوئی وزیر دیتا ہے، لیکن جیڑا مسجد وچ بولو آمن والا ہے، میرا رب فرماتا ہے او دے ایمان دی گواہی میں خود خدا دینا. سے ایمان دی گواہی میرا رب فرماتا ہے میں خود خدا دینا. اللہ فرماتا ہے انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر. فرمائے او کہ اللہ نو بھی منن والا ہے، میرے رسول اللہ نو بھی منن والا ہے، اور قیامت دے نو بھی منن والا ہے. میرے تے تیرے نبی فرماتے نے سنی جا میرے کریم آقا دے غلام، میرے آقا فرماتے نے حضور تے سیابان کی تھی یا رسول اللہ کملی والے اے سونیا محبوبہ، اے قیامت والے دن 1,24,000 نبیوں دی امتا پاکی ہون گیا، میدان حشر وچ 1,24,000 نبی بھی ہون گے، انہاں دی امتا بھی سونیا ہون گیا. اے دسو سونیا تہاڈی امت کیویں پہچانی جاوے گی؟ دسو تہاڈی امت کیویں سجانی جاوے گی؟ دسو تہاڈی امت دا کیویں پتہ لگے گا کہ سونے نبی دی آخری امت یہ ہوئی ہے؟ میرے تے تیرے نبی فرماتے نے میرے صحابہ جی قربان جان ساڈیاں ماواں تے بابا، حضور نے فرمایا پریشان نہ ہو، فرمایا چلو اتنا امتا ہون گیا، چلو قیامت والا دن ہوئے گا، چلو نفسی نفسی ہوئے گی. میرے آقا فرماتے نے میری امت تے جڑے سجدے والی جگہ ہے، آقا فرماتے نے میری امت تے جڑے متھے نے، میری امت دی جڑیاں پیشانیاں نے وہ ایویں چمکدیاں ہون گیاں جویں 14ویں دا چن لاٹا ماردا ہے، جویں 14ویں دا چن، بولو فرماتے نے جویں 14ویں دا چن نہیں چمکا ماردا، میری امت تے چہرے بولو ایویں چمکدے ہون گے، پر چمکن گے او جنہاں دی پیشانی سجدے وچ، بولو بولو. جے تسی جاندے ہو قیامت والے دن اسی لاپتہ نہ ہوئیے، اگر تسی جاندے ہو قیامت والے دن لاپتہ نہ ہوئیے، یعنی کہ اسی یہ نہ ہوئے کہ ساڈے والے سانو لب دے رہے، اگر تسی جاندے ہو کہ قیامت والے دن ساڈا پتہ لگ جائے ایک کسے نبی دا امتی ہے، اگر تسی جاندے ہو کہ ساڈی خبر ہو جائے کہ اسی نبی دے امتی ہاں، میرے آقا فرماندے نے سن لو، میرے آقا فرماندے نے جگ والے ہو، پھر نماز نال پیار کرے آجے، مسجد نال پیار کرے آجے. جدو اپنی پیشانیاں سجدے وچ جھکاؤ گے، جدو نمازاں پڑھو گے، جدو وضو کرو گے، میرے آقا فرماتے ہیں وضو والے اعضاء بھی چمکدے ہون گے. پھر میرے کریم آقا دے غلامو اگر تسی چاہتے ہو اے قیامت والے دن اے سونے محبوب دی نظر وچ آ جائیے، پھر نماز پڑھیا کر، پھر وضو کریا کر، پھر آ کے مسجد نو آباد کریا کر. اللہ کی قسم ہے میرے آقا فرماتے ہیں اے کچھ لوگ ایسے ہون گے جڑے قیامت والے دن اے نور تے ممبراں تے بیٹھ کے رب نال گلاں کرتے ہون. کچھ لوگ ایسے ہون گے جڑے نور تے ممبراں تے بیٹھ کے بولو رب نال گلاں کردے ہون گے، کام کردے ہون گے.
رب نال پیار دی گلاں کردے ہوں گے. میرے کریم آقا کیا انہاں دا حساب ہو گیا ہوے گا؟ اللہ فرمائے رسول اللہ نے فرمایا نہیں ہجے انہاں دا حساب بھی نہیں ہویا. میرے تیرے کریم آقا فرماندے نے حضور تے زیارت کیتی سونیا او کون لوگ نے جڑے قیامت والے دن حضور نے فرمایا اللہ دے عرش اعظم دے تھلے ہون گے. اے سارا جگ بولو اے سمانے دے تے سورج ہوے گا. ہر ایک بندہ حشر دے میدان وچ اے تڑپدا ہوے گا. اے گرمی دے وچ تڑپدا ہوے گا. اودا جسم تے گلدا ہوے گا. اپنے پسینے وچ شرابور ہوے گا. لیکن میرے آقا فرماندے نے کچھ لوگ ایسے ہون گے جڑے نور دیاں کرسیاں تے ٹیلیاں تے بیٹھ کے اودا نال پیار دیاں گلاں کردے ہون گے. میرے آقا نے عرض کیتا کہ یا رسول اللہ سونیا او کون لوگ نے جڑے رب نال کلام کردے ہون گے؟ میرے آقا نے فرمایا اوے نوجوانوں سن لو جڑے لوگ کہندے نے یقیناً یقیناً سن لو اے جوانی اس چیز دا نام نہیں کہ تو چوک وچ کھڑا ہو گے لوگ دیاں عزتاں تک اے جوانی اس چیز دا بولو نام نہیں. جناب علی تو اپنی بھڑیاں نظراں لوکاں دی بیٹیاں وانوں اٹھاویں اے جوانی اس چیز دا نام نہیں کہ لوگاں دے تے ہاتھ اٹھاویں اے جوانی اس چیز دا نام نہیں. اے بزرگاں نوں تھکے مارے اے جوانی اس چیز دا نام نہیں. یقیناً یقیناً تو لوگاں نوں نقصان پہنچاویں بلکہ جوانی اس چیز دا نام ہے. میرے آقا فرماندے نے جگ والے او سن لو او لوگ او ہون گے جڑے جوانی وچ مسجداں نوں آباد کردے رہے. سبحان اللہ. کیسا موضوع ہے؟ سبحان اللہ. بولے میرے آقا فرماندے نے او لوگ ہون گے جڑے لوگ جوانی وچ مسجداں نوں آباد کرنے والے. او نوجوانوں ذرا غور کرو اج تو بعد بیان سن کے کوئی جوان جڑا ایسا نہ رہ جائے جڑا مسجد وچ نہ آوے او نہیں تینوں موت آ جانی ہے مر جانا ہے آخرکار. کل نفس ذائقۃ الموت آخرکار موت دے کا چکھنا ہے. ایسا نہ ہوے کہ نوجوانوں کدھر نافرمانی وچ بندہ مر جاوے اللہ دی نافرمانی کردیا ہویا بندہ دنیا تو چلا جائے. اوے نہیں میرے آقا دی تابعداری وچ وقت گزار کے چلا جا. میرے آقا فرماندے نے جڑا بندہ جوانی وچ توبہ کردا ہے حضور فرماندے نے جڑا بندہ مسجد وچ آوے جاوے ذرا غور کریا جے میری اس گل تے. حضور فرماندے نے جڑا بندہ مسجد نال پیار کرے اے مسجد وچ آندا جاندا رہے مسجد نوں آباد کرے. میرے آقا فرماندے نے سن لو ذرا غور نال. حضور فرماندے نے میں محمد مصطفیٰ اودوں تک جنت نہیں جاواں گا جدوں تک اس نوجوان نوں اپنے نال نہ لے کے جاواں. ذرا دب کے کہ سبحان اللہ. فرماندے نے اج بندہ کسی نمبردار نال ٹر پوے نا تھوڑا جا چوڑا ہو کے ٹر جائے اور تینوں کی ہویا تینوں نہیں پتا میں نمبردار نال جانا پیا. اچھا اگر اس تو تلے لیول تے چلا جاؤ بندہ کسی پنڈ دے چودھری نال ٹر پوے نا پھر تھوڑا جا ہور چوڑا ہو جاندا ہے. او وجہ کی یا تینوں نہیں پتا انا ہے نظر نہیں آندا پنڈ دے چودھری نال ٹرے جانا میں. اچھا اس تو تے اتلے لیول تے چلے جاؤ. اگر بندہ کسی ایم این اے پی اے نال ٹر پوے او جناب علی پھولیا نہیں سماندا او کہندا ہے کہ ویکھو میں ایم این اے نال پھرنا پیا. اوے خدا دی قسم ہے اوے 87 والے او میرے آقا دی حدیث تے اعتبار کرو. میرے آقا فرماندے نے جڑا بندہ اے مسجد نوں آباد کرے مسجد نال دل لاوے او جتھے بندہ ایم این اے نال ٹر کے اے نال تے نخرے کردا ہے اوے فخر کردا ہے اوے او بندہ کیڈا مقدر والا جڑا نبیاں دے سلطان دے نال جاندا ہوے. سبحان اللہ. جڑا نبیاں دے سلطان دے نال جاندا ہوے گا حضور نال جنت وچ جاندا ہوے گا. میرے کریم آقا دے غلامو اے نوجوانو ذرا توجہ کرو ذرا غور کرو اج کی ہو گیا اسی کس غفلت وچ ڈوب گئے. اسی کی کہنے بس ٹھیک ہے جی نماز پڑھ لواں گے بوڑھے ہوواں گے تے پھر پڑھ لواں گے اے مسجد نوں آباد کراں گے وڈیرے ہوواں گے پھر آباد کر لواں گے. اوے نہیں اج غور کرو زیادہ موتاں جڑیاں نے جواناں دیاں پیاں ہوندیاں نے اوے زیادہ حادثات جڑے نے اے جوان موتاں دے پے ہوندے نے. اج زیادہ ہارٹ اٹیک جواناں نوں پے ہوندے نے. اوے تیری سوچ غلط ہے کہ وڈیرا ہوواں گا بڈھا ہوواں گا پھر میں نماز پڑھاں گا. اج تو بعد سچی توبہ کر لے اللہ دے گھر نوں اے آباد تو کر لے. میرا رب فرماندا ہے تیرے گھر نوں آباد میں کر دیواں گا. اللہ دے گھر نوں آباد تسی چا کرو تے اللہ بولو تواڈے گھر نوں آباد بولو اللہ تواڈے گھر نوں آباد کر دے گا. میرے کریم آقا فرماندے نے
جیڑا بندہ مسجد کی طرف جنہیں قدم چل کے آندا ہے اللہ پاک ہر قدم دے بدلے بولو نیکیاں بولو نیکیاں عطا فرماندا ہے، گناہ معاف کر دے، درجے بلند کر دے۔ آؤ میرے کریم آقا دے غلامو ذرا توجہ کرو میرے وال، جڑے لوگ کہندے نے اسی جناب بیمار اسی تے وڈیرے اسی دور، ذرا توجہ نال میرے نبی دا فرمان سنو کیونکہ حضور دی حدیث ہے۔ اور میرے کریم آقا دے غلامو ساڈے سنیاں دا ویسے ہی عقیدہ ہے، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہوئی دا بیان چنگا لگتا ہی نہیں۔ اللہ میرے نبی فرماتے نے، ذرا توجہ نال سنو، حضور فرماتے نے قبیلہ جناب علی قبیلہ بنو سلمہ دے لوگ جڑے سن مدینہ شریف تو بڑے دور سن، اے مدینہ شریف تو کافی سن، انہاں نے جناب علی بستی سی اور انہاں قبیلہ بنو سلمہ دے لوگ نے اے پیدل چل کے آنا، اے بابیاں نے بھی بولو چل کے آنا، اے وڈیریاں نے چل کے آنا، اے جواناں نے بھی چل کے آنا۔ میرے نبی دی بارگاہ وچ آ کے حضور دے پیچھے اے نمازاں پڑھنیاں۔ ایک بابا جی ایسے نے جڑے سوٹی دی آسرے ٹردے سن، اے اللہ اکبر لڑکھڑاندے ہوئے اے ٹکدے ڈھہندے ہوئے میرے آقا فرماندے نے او جیڑا بندہ اے مسجد وچ اندھیرے وچ آوے او اندھیرے وچ مسجد نو سفر کر دے، اللہ پاک او دے واسطے نور دا چراغ عطا کر دے گا۔ دے واسطے بولو نور دے چراغ قیامت والے دن عطا کر دے گا۔ میرے آقا فرماندے نے، حضور فرماندے نے اتنا دور تو قبیلہ بنو سلمہ دے لوگ چل کے مسجد وچ اوندے سن، آ کے نماز پڑھتے سن۔ ایک بابا جی نو میرے کریم آقا دے کسے غلام نے آکھیا اے سجنا کوئی سواری لے کوئی سواری لے تے پھر تو تھکیا نہیں کرے گا، اے جڑے تیرے پیراں دے ورم آ جاندے نے اے پیراں دے ورم نہیں آون گے، اے کوئی سواری لے اب حضور تے غلام صبح کے کہندے او لوگ کے کہندے او نہیں بیلیا میں اپنے آقا تو سنے میرے نبی فرماتے نے او جنے قدم بندہ چل کے آوندا ہے انہیں قدم اللہ کی رحمت میں چھوڑ دے۔ ذرا پھب کے کہے سبحان اللہ۔ اب پچھلے بھی تسا روزہ رکھیا رمضان شریف تو پہلے روزے شروع کرتے نہیں کر لے شروع کی دے، ذرا بولو پچھلے بھی سبحان اللہ۔ اچھا اتنا دور تو حضور تا وڈیرا صحابی آوے، میرے نبی سرکار نے فرمایا، حضور نے فرمایا جیڑا بندہ چل کے آندا ہے مسجد کی طرف اللہ پاک قدم دے بدلے گناہ معاف کر دے، درجے بولو درجے بلند ہوندے نے تے نیکیاں لکھیاں جاندیاں نے۔ اچھا اتنا دور تو وڈیرا بزرگ صحابی 5-6 کلومیٹر دا سفر کر کے آوے، نماز بولو پھر بھی نہ چھوڑے، اپنا بڑا چاک ہوئے تے نماز پڑھ مسجد وچ نہ چل کے آ سکے، بس تینوں خدا ہی چنگا کرے، میں ہور کی کہہ سکنا۔ میں دعا دے سکنا رب تینوں چنگا کرے، بھئی رب تینوں نماز پڑھن دی توفیق دے وے۔ کیا تو قبر دے خوف تو بھول گئے ہو؟ کیا تو مسجد نو آباد کرنو بھول گئے ہو؟ کیا تو مسجد تو دل ہٹانا بھول گئے ہو؟ بھئی جیڑا جوان 3 گھنٹے دی فلم ویکھے تے نہ تھکے، یقین جانو او مسجد وچ آ کے اگر تھک جاوے، میرے کریم آقا فرماتے نے اے مومن دی مثال اس طرح ہے، او مسجد وچ ایویں دل لاندا ہے جویں مچھلی پانی وچ خوش رہندی ہے۔ حضور فرماتے نے جویں مچھلی پانی وچ بولو خوش رہندی ہے تے مومن بولو ایویں مسجد وچ خوش رہندے۔ میرے کریم آقا دے غلامو ذرا غور کرو، اج تو بعد نماز نہیں چھوڑنی، اج تو بعد مسجد وچ آ کے نماز پڑھنی ہے، انہوں آگے آباد کرنا ہے۔ میرے کریم آقا دے غلامو، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں، آپ نے فرمایا میرے کریم آقا دے قریب غلامو وہ جو لوگ حاضر ہوئے نے عرض کرتے ہیں یا رسول اللہ جے اجازت ہوے اسی مسجد دے نیڑے مسجد نبوی شریف دے نیڑے ذرا میرے ول دھیان کریا جے یا رسول اللہ جی آکھو اسی مسجد نبوی شریف دے نیڑے مکان لے لئیے تاکہ سانو سہولت ہو جائے۔ میرے کریم آقا دا چہرے مبارک دا رنگ مبارک عزت ہو گیا۔ میرے نبی نے صحابہ کی تھی یا رسول اللہ اسی دے مسجد دے نیڑے آنا چاہتے ہیں لیکن تسی غصے وچ چلے گئے ہو، یا رسول اللہ کیا وجہ؟ میرے آقا نے فرمایا نہیں میں محمد کو اجازت نہیں دیتا۔ یا رسول اللہ کیوں؟ مسجد میرے آ جاواں گے۔ میرے آقا نے فرمایا او جڑا قدماں والا ثواب ہے وہ رہ جائے گا۔
وہ جڑا قدمہ والا ثواب ہے آمن والا تے جامن والا ختم ہو جائے گا بولو او ختم ہو جائے گا ختم ہو جائے گا حضور فرماتے ہیں قبرستان نیڑے بناؤ تے مسجداں بولو مسجداں دور بناؤ یا رسول اللہ قبرستان کیوں نیڑے بنائیے ہاں جی تے مسجداں کیوں دور بنائیے حضور نے فرمایا قبرستان اس واسطے نیڑے بناؤ تو موت یاد رہے بولو تو مرنا موت نو یاد رہے تے مسجداں اس واسطے کہ جنے قدم چل کے جاؤ غلاموں ذرا توجہ کرو میرے آقا فرماتے ہیں آپ فرماتے ہیں کہ جڑا بندہ وہ مسجد کی طرف چل کے آئے گا اللہ پاک انہوں ثواب عطا فرمائے گا ہر قدم دے بدلے اچھا ایک اور گل میری سن لو ہے میرا ٹریک ہے میرا اپنا ہی تجربہ ساڈی کوئی ہوے نا خوشی غمی ہاں جی ناراض نہیں ہونا میں تہاڈا استاد ہاں تسی میرے ماں باپ ہو تے استاد جڑا ہے وہ ماں باپ تو بھی ود کے ہوندا ہے ایویں گل ہے کہ نہیں ماں باپ تو بھی ود کے ہوندا ہے ناراض نہیں ہوندا اللہ تانوں سلامت رکھے کوئی بندہ میرے نال ناراض نہ ہوے جڑا میرے نال ناراض ہوے گا سمجھ لو رب نال ناراض ہوے گا جڑا رب نال ناراض ہوے کیوں میں اس واسطے گل کر رہا میں دین رب دا سنا رہا ہوں اے نہیں کہ اللہ معاف کرے میں رب بن گیا ہوں نہیں میں دین رب دا سنا رہا ہوں ناراض نہیں ہونا اگر کوئی شادی بیاہ کوئی خوشی کوئی پروگرام ہوے نا میں یقین جانو میں بھی تے تواڈے نال شرکت کرنا تے میں ود فیملی نو میں بندیاں نو وینا ہاں جی ود فیملی نو بندیاں نو وینا جناب علی دو ترے پتر اس پاسے ہوندے نے دو ترے پتر اس پاسے ہوندے نے بابا غلام سر توجہ کری ملنگا دو ترے پتر اس پاسے ہوندے نے دو ترے اس پاسے ہوندے نے اچھا اوتھے پتہ لگدا ہے کہ یہ فیملی دے تمام فرد جڑے نے اے دے اسے دے جڑا بابا جی وچ پھردے نے پے ایویں گل ہے کہ نہیں جانے کہ نہیں اچھا اتھے پتہ لگتا ہے کہ بابا جی بے اولاد نہیں یہ ماشاءاللہ اولاد آلا ہے نا ادھر بھی پتر نے ادھر بھی پتر نے ادھر پوترے نے ادھر دوترے نے اے بابا بے اولاد نہیں یہ اولاد آلا ہے اچھا مینوں اس جگہ تے تھوڑا جہا شک پیندا جدوں مسجد وچ آندے ہو نا تسی نال نہ کوئی پتر ہوندا ہے نال نہ کوئی پوترا ہوندا ہے نال کوئی بچہ نہیں ہوندا یقین جانو اودوں مینوں شک پیندا کدھرے کوئی بے اولاد تے نہیں سارا پیڑ ناراض نہیں ہونا اگر اولاد نو خوشیاں دے پروگرام تے لے کے جاندے ہو اے دنیا نو وکھان واسطے لے کے جاندے ہو جے اولاد نو ادھر لے کے جاندے ہو ادھر اولاد نو لے آندے تانوں کی تکلیف ہوندی ہے اگر ادھر بھی اولاد نو لے کے آویں تے میں خوش ہواں کہ ماشاءاللہ ساڈا بابا اولاد والا دے اور ساڈے بابے تے دوترے پوترے ہیں نے یقین جانو جدوں کلے آ جاندے ہو نا تے نال کوئی اولاد نہیں نہ ہوندی تے پھر مینوں تے شک پیندا پتہ نہیں اولاد بابے دی کتھے گئی ہے جے اولاد والے تو اج تو بعد تسی مسجد وچ بھی اپنی اولاد نو لے کے آیا کرو سبحان اللہ آنا چاہیے کہ نہیں بھائی مسجد وچ اپنی اولاد نو بولو لے کے آیا کرو تاکہ مینوں بھی پتہ لگے آنے والے نو بھی پتہ لگے کہ مسجد نو آباد کرنے والے دی شان ہے میرے کریم آقا دے غلامو میرے نبی دی حدیث سنانا چاہنا میرے نبی دا فرمان ہے میرے کریم آقا فرماتے ہیں قیامت والے دن ایک قیامت والے دن جدو اللہ پاک زلزلہ سٹے گا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها اس ساری زمین پھٹ جائے گی ساری یہ ختم ہو جائے گی یہ ساری زمین مک جائے گی لیکن میرا رب فرمائے گا میرے فرشتے ہو جی میرے مالک و مولا اللہ فرمائے گا فرشتے ہو اے تیری مسجد والی جگہ ہے اے تیری مسجد ہے فرمائے نو اٹھا کے میدان محشر وچ لے آو انو اٹھا کے میدان بولو ایمانداری نال دسیا جے تقریر اگے سنی ہے تے پھر سبحان اللہ دے آکھو نا سبحان اللہ میرے کریم آقا دے غلامو میرا رب فرمائے گا فرشتے ہو اے مسجد نو شان مسجد پہلا موضوع میں بھی زندگی دے اندر پہلا موضوع لان لگا ہوں تے تسی بھی جناب علی پہلا موضوع سنن لگے ہو اے شان مسجد وچ میرا آقا میرا رب فرمائے گا اے فرشتے ہو جی میرے مالک و مولا فرمایا انہاں مسجداں نو اٹھا کے لے آو اے مسجداں نو اٹھا کے لے آو اے کائنات دی ساری مسجداں جڑیاں نے اللہ اکبر اے میدان محشر وچ اکٹھیاں ہو جان گیاں پھر حضور فرماتے ہیں اللہ پاک ان مسجداں نو اے اونٹ دی شکل عطا کر دے گا
اس سفید اونٹ دی شکل عطا کر دے گا. پھر میرے مالک میرے رسول اللہ فرما دے نے آپ فرما دے نے اے جڑی اونٹ دی شکل والی مسجد بن جائے گی اللہ پاک انہوں اونٹ بنا دے گا اے سواری دی صورت بن جائے گی. حضور فرما دے نے اے دے گل وچ جیڑا ہیرے تے جواہرات ہون گے اے دے گل وچ ہیرے تے جواہرات کی ہون گے مسجد دے گل وچ ہیرے تے جواہرات ہون گے. اے بہت بڑے اونٹ دی شکل اختیار کر جائے گی. حضور فرماندے نے اے دے کناں وچ بھی اعلی قسم دے زیور ہون گے اور اے دے جناب عالی میرے نبی تے غلامو اے ذرا توجہ کرو. حضور فرماندے نے اعلی قسم دے لباس ہوے گا اور میرے یا رسول اللہ پھر اللہ پاک انہوں کی اجازت دے گا. اللہ پاک فرمائے گا نمازیوں سوار ہو جاؤ نمازیوں سوار ہو جاؤ اے نمازیوں چڑھ جاؤ اے تواڈے واسطے میں سواریاں لیا دتیاں نے اے سواریاں آ گئیاں نے. میرے آقا فرماندے نے او جب نمازی چڑھ جاون گے باقی نبی عرض کرن گے اللہ اے کوئی نبی نے اے کوئی ولی نے اے کون نے جنہاں دیاں صورتاں وی چمکدیاں نے پیاں اے جنہاں دیاں سواریاں دیاں خوبصورت نبی عرض کرن گے اللہ اے کوئی نبی نے. اللہ پاک فرمائے گا نہیں. یا اللہ اے کوئی ولی نے. اللہ پاک فرمائے گا نہیں. یا اللہ ایڈے سونے چہرے والے تے اتنا خوبصورت حسین و جمیل سواریاں والے کون نے. ہن تیری مرضی اثر کر یا نہ کر تیری مرضی. اے چشتی بابا اپنا حق بابا ادا کیتی جاندی اے قیامت والے دن اللہ میں تے رو رو کے چیخ چیخ کے تیرا پیغام سناتا رہا. ہن تیری مرضی اے جوانا عمل کر یا نہ کر ہن تیری مرضی. میرے مالک فرماون کے اے میرے نبیو نائے نبی نے نائے رسول نے نائے پیغمبر نے نائے ولی نے یا اللہ ایڈیاں سونیاں سواریاں والے کون نے. اللہ فرمائے گا میرے محمد دے غلام نمازی نے. بول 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 کون نے نمازی نے. اور تیری مرضی میرے کریمہ کا دیا غلامہ اور نماز پڑھ یا نہ پڑھ حضرت سلطان العارفین کی زبان میں جا کھولے دس دے ہوں. حضرت سلطان باہو ایساڑے ضمیر نو جھجوڑ کے ہر ایک موقع دے دسی جاندہ ہے لوگو کی کیتی جاندی کی کر دے پائے ہو. قبر نو بھول گئے ہو آخرت نو بھول گئے ہو کیا مرنا بھول گئے ہو. آؤ میرے کریم آقا دے غلام حضرت سلطان باہو فرما دے آپ فرما دے نے بندیا دنیا دی محبت وچ اے دنیا دے پیار دے پیسے دے لالچ وچ اے پیسے دے چکر وچ نمازاں بھول گئے ہو اے پیسے دے دنیا دے چکر وچ رب رسول دی یاد نو بھول گئے ہو. حضرت سلطان العارفین فرما دے آپ فرما دے نے حسن دے کے وہ یاد رو پانی بچ پتاسا او سونی سامی یارا تینو سٹ گھتے سر مڑ پرت نہ سگ سے پاسا او مالک تے تو یارا لے گھٹنا ماسا آؤ میرے کریم آقا دے غلامو. شہزاد صاحب آج میرا موضوع ہے مسجد شان. دور سو کے ہونا ہے دوروں کدھروں. ہاں جی
اج میرا موضوع ہے مسجد دی شان تک جڑے بعد وچ آئے ہو تانوں میں دس دیواں اسی کی موضوع شروع کیڑا کیتا تانوں پتہ لگ جائے اوے میری 8 دناں دی محنت ضائع نہ کریا کرو اوے تانوں رب دا واسطہ جی یقین جانو اے تقریراں ایڈیاں سوکھیاں نے جڑیاں تساں سمجھ لیاں نے اے میرے رسول دے بیٹھ کے بولنا ایڈا سوکھا نہیں اوے میرے کریم آقا فرماتے نے اے قیامت والے دن سارے لوگ مسجداں دے اوتے اے مسجداں دے اوتے سواریاں دے ہوتے اے مسجد نو اللہ پاک اونٹ دی شکل عطا کرے گا اے سواریاں تے بے جاون گے یا رسول اللہ بیٹھ کے کی کرن گے میرے آقا نے فرمایا فوراً پل صراط کراس کرا رہے ہو اے جے تیری پل صراط آکی یہ بول اے تیری پل صراط تے پل صراط وال تو زیادہ بریک ہے تلوار تو زیادہ تیز ہے تے ہے بھی جہنم دے بولو بالکل اتے آ ہن تیری مرضی نہیں اعتبار تے جدو شام نو روٹی پکے نہ ایک انگارا چوک کے ہاتھ دے رکھ لوی اے دنیا والی اگ جڑی جہنم دی اگ تو روزانہ 700 مرتبہ پناہ منگدی ہے اگر اے اگ برداشت کر گئے تو پھر اگوں آ کے ہاں جی وہ جو عمران خان کیا سنا مجھے تو جہنم میں بھی گرمی نہیں لگے گی ہاں جی ایسا نہ ہو کہیں جناب عالی پھر کار تجربہ کر لیں جے تے دیو برداشت کر پھر ٹھیک ہے جے نہیں ہوندی اج تو بعد جوانہ نماز نہ چھوڑ نماز نہ چھوڑ نماز پڑھ انو آباد کر دی برکت نال پل صراط بھی پاس کر جائے گا قیامت کا میدان بھی پاس ہو جائے حضور فرماتے ہیں قیامت والے دن جڑا سب تو پہلے سوال کیتا جائے گا بولو نماز دا کس شہدہ بولو نماز تک کیتا جائے گا اے میرے دور و نزدیک تو آن والے جوانوں اے میرے کچھ نمیاں صورتاں میں ویکھنا پیا اے نمیاں شکلاں بزرگانیاں ویکھنا پیا اے دوسرے چکا میں چھوڑ دے ہو اللہ تانوں سلامت رکھے اللہ بابا تہاڈا آنا جانا قبول کرے میرے آقا فرماتے ہیں ذرا توجہ نال سن لے میرے حضور فرماتے ہیں اے جڑا بندہ مسجد نو آباد کرے اللہ اکبر ایک حکایت بادشاہ نو شوق چڑھیا مسجد نو بناون دا کس شاید بولو سبحان اللہ مسجد نو بولو بناون دا ہے سی بادشاہ اس نے اعلان کر دیتا کہ فلاں جگہ میں مسجد واسطے خرید لئیے کوئی بندہ ادھے وچ حصہ نہ ملاوے صرف بادشاہ دی مسجد ہے تے صرف میں ہی تعمیر کرنا ہے ٹوٹل پیسہ میں لاواں گا مسجد وچ 10 روپے سوچ کے دین والے ہو ذرا سن دے پھر اپنے ایمان نو ذرا تازہ کریں ذرا غور کریں مسجد دا کام بھی ہو جائے اس کے باوجود کل دی جڑی خدمت ہے وہ دسن دے قابل ہی کوئی نہیں اگلی گل آپ ہی سمجھ جاؤ میرے کریم آقا دے غلامو ذرا غور کرو بادشاہ نے آکھیا مسجد ٹوٹل میں ہی بناواں گا جس وقت اس میں جناب علی لوگ ہدیہ لے کے آواں آکھے نہیں مسجد میں آپ ہی بناواں گا باقاعدہ پورا امام بھی میں کھڑا کراں گا امام دے اخراجات معاملات ہر چیز میرے سپرد ہے جس وقت بولو مسجد تعمیر ہو گئی ہے جس وقت مسجد تعمیر ہو گئی ہے ذرا توجہ کرو غور نال جس وقت مسجد تعمیر ہو گئی ہے اور بادشاہ رات نو ستے او میرا کیے میدان محشر لگیا ہوئے اور میدان محشر لگیا ہوئے میدان محشر ہوتے جناب عالی وہ مسجد نظر آ رہی ہے وہ بادشاہ نے اپنی مسجد کا نام لکھوایا تے اپنا نام لکھوا دیتا کہ بادشاہ دی مسجد ہے وہ بادشاہ خواب وچ ویندے میدان محشر ہے اس مسجد میرے نام دے نال ایک وڈیری مائی دا نام بھی لکھیا ہوئے ایک وڈیری مائی دا بھی بولو نام لکھیا ہوئے اے بادشاہ ایک دن خواب ویندا اے دوجے دن بھی خواب ویندا اے تیسرے دن بھی خواب ویندا او کہندا کہ اپنی رعایا نو کہندا اپنے سپاہیاں نو کہندا او مائی دا مینوں نام بھی یاد ہو گیا ہے او دا گھر دے دی شکل بھی یاد ہو گئی ہے ایک ہی چکر میں تے آکھیا سی اس مسجد وچ کسے حصہ نہیں ملانا اے سوائے بادشاہ تو اے مائی نے کیویں حصہ ملا لیا ہے جاؤ اس مائی نو بلا کے آؤ فوجی پہنچے اما تینو بادشاہ بلاندا ہی پیا دی آخر بادشاہ دا بلاوا سی اس نے کہا مائی میں مسجد بنوائی ہے 10 میں خواب ویکھے
مسجد اتنے میرے نام دے نال تیرا نام لکھیا سی، دس کی کیتا ہے، کی حصہ ملا ہے، جبکہ میں تے سختی نال منع کیتا سی۔ اور سن لو میرے نبی فرماندے نے جنہیں مسجد نو بنا لیا سمجھ لو نے اللہ اپنا جنت وچ گھر بنا لیا، جنہیں مسجد نو بنا لیا بولو نے اپنا گھر جنت وچ بنا لیا۔ جس وقت یقین جانو میرے کریم آقا دے غلام آخری کرتے اجازت چاہنا حضور فرماندے بادشاہ نے آکھیا وڈیری مائی نو بلا کے، جس وقت وڈیری مائی آ گئی دس کی حصہ ملا ہے، مزدوراں کو پوچھیا مستریاں کو پوچھیا دس اس مائی کو کی لے، مزدوراں دے مستریاں نے آکھیا اساں تے کوئی شے نہیں بادشاہ، اساں تے سارا تیرا ہی مٹیریل لایا ہے۔ اس مائی کو بادشاہ نے پوچھیا اے مائی دس اے تیرا نام میرے نام دے وچ کیویں آ گیا، اے مسجد تے تیرا نام کیویں آ گیا؟ مائی ڈردی ہوئی کہندی ہے بادشاہ میں تے 1 روپیہ بھی نہیں ملایا، میں کیویں میں تے کوئی ماڑی بندی ہاں، میں تے کلی وچ گزارا کرن والی ہاں، میں تے کوئی حصہ نہیں ملایا۔ بادشاہ کہندے اے سچی دس دے ورنہ تیرا سر قلم کر دیواں گا۔ اے مائی کہندی ہے بادشاہ میں کوئی پیسہ نہیں ملایا، میں کوئی شے نہیں ملائی، ہاں ایک دن میں گزرتی سا پئی سے مسجد دے قریب، اے جڑے جانور مسجد دیاں اٹاں لے آندے رہے نے، جڑے جانور بولو مسجد دیاں اٹاں لے آندے رہے نے، ایک جانور جیڑا ہے او دے قریب پانی پیا ہویا سی، لیکن یہ جانور بنیا ہویا سی کلے دے نال، بولو ذرا توجہ نال سنے جے ہن ذرا بولے جے جانور بنے ہوئے سی کلے دے نال تے جانور نو پیاس لگی ہوئی سی، او بار بار جانور پانی دی طرف منہ اٹھیردا سی، اے بار بار جانور جیڑا اپنے آپ نو پانی دی طرف کھچدا سی۔ اے میں نے کیا سوچیا تے سمجھیا کہ اس جانور نو پیاس لگی ہوئی ہے، میں کی کیتا جیڑا پانی والا دابڑا سی اس جانور دے سامنے رکھ دیتا۔ اوے تھوڑے دلاں دے اوتے میں ہاتھ پائے ذرا توجہ کرے آجے حاجی بھی تسی نہ بولے تے تہاڈا اپنا نصیب ہے میرا اپنا نصیب ہے۔ اے مائی کہندی ہے بادشاہ او پانی دا جیڑا پٹھا دے اس جانور دے سامنے رکھیا ہے، او جیڑا جانور مسجد دی اٹاں لے آندا رہیا ہے، اللہ نے ہو سکتا ہے میری ہوئی نیکی قبول کر لئیے۔ اور ذرا اتنے غور نال سن کے ذرا بولی او جیڑی مئی او جانور دا اتنا احساس کرے، او جیڑا جانور اے مسجد دی اٹاں لے آوے اگر وہ اتنا احساس کرے اللہ او دا گھر دے اوتے اس مائی دا نام بھی بول لکھ دے وے۔ اے بادشاہ قدموں وچ ڈگا، اے کہنے لگا تو بعد سارے نو اجازت ہے، اللہ دی قسم ہے اگر مسجد والے جانور نو ہی پانی پلا دیو اللہ جنت وچ گھر لکھ دے، او جیڑا خدا کے حصہ ملاوے میرا رب کتنا مہربانی۔ ہن دس ایتھے سٹ وجی کہ کوئی نہیں؟ ہاں جی چند گھر نہ چند، صرف چند گھر نہ چند جڑے جمعرات نوں مسجد دی خدمت کردے ہیں، چند گھر نہ جڑے جمعے نوں امام صاحب دی خدمت، میں کلالہ تے تو نہیں کہہ رہے سوائے چند گنتری دے بندے گنتری دے، ہاں جی وہ میں نام ہی انہاں دے لکھے ہوئے ہیں جناب علی جڑے جمعرات نوں خدمت کردے ہیں تے جنی ہوندی ہے مینوں پتہ ہے۔ اور اے نہ کہا کہ مولوی صاحب صرف تقریر دے وچ بے ہوش نے سانوں پتہ نہیں، صرف کیے پردے پاونا ساڈے لج پالن دی مہربانی ہے، ہاں جی پردے پاونا صرف ساڈی مہربانی ہے، باقی سانوں پتہ ہوندا ہے کیڑا دوست، میں کوئی لالچ تے طور دے نہیں میرے رسول دے بیٹھا، سانوں پتہ ہوندا ہے کیڑا دوست مسجد وچ خدمت کر رہے ہیں یا مسجد عام دین دی کر رہے ہیں، اینا کو بے خبر نہیں، صرف رسول اللہ دی سنت کو ادا کردے ہویا اوے مسجد نال پیار کرو، اور جدوں اے دے نال پیار کرو گے جیڑا مسجد نو آ کے آباد کرے میرا رب کتنا انعام عطا فرمائے گا، بول میرا رب کتنا انعام عطا فرماوے گا۔ میری ہو گئی تقریر ختم، ٹائم ہو گیا 2 بج کے تقریباً 5-10 منٹ، تقریر ہو گئی ختم۔ میرا موضوع ہے شان مسجد تے آخری بات ہے اجازت چاہاں میرے قریب آقا دے غلامو مسجد نال پیار کرو خدا بھی راضی ہو جائے گا، مصطفیٰ بھی بولو راضی ہو جائے گا۔ میرے نبی فرماتے نے حضور فرماتے نے جدو قیامت والا دن ہوئے گا کچھ لوگ ایسے ہون گے
جنہ دے چہرے 14ویں تے چند دی طرح چمکدے ہون گے۔ یا رسول اللہ کون نے؟ میرے آقا نے فرمایا جڑے مسجداں نو آباد کرنے والے، بولو مسجداں نو آباد کرنے والے نے، مسجداں نو خوشحال رکھنے والے نے۔ میرے نبی دی مسجد نبی شریف دے اندر ایک وڈیری اماں سی صفائی کر دی سی، ہاں جی وڈیری اماں سی، بولو کی کر دی سی؟ صفائی کر دی سی۔ وڈیری اماں ہو گئی فوت، میرے نبی سرکار صلی اللہ علیہ وسلم کدھر سفر تے گئے ہوئے سن، حضور تے صحابہ نے جنازہ پڑھیا تے اس نو دفنا دیتا۔ مسجد دی صفائی کرنے والی وڈیری اگلے دن جدو حضور نو نانا ٹکری، میرے آقا نے فرمایا میرے صحابہ او مائی اماں کتھے ہے جڑی مسجد دی صفائی کر دی ہوندی سی؟ اللہ اکبر، یا رسول اللہ اج تے انہوں 2-3 دن ہو گئے نے فوت ہو گئی ہے، اسد جنازہ پڑھا دیتا، انہوں دفنا دیتا۔ خدا دی قسم میرے آقا دے اکھاں وچوں حدیث تے لفظ نے آنسواں دی لڑی بج گئی۔ حضور نے فرمایا مینوں اس اماں دی قبر تے لے چلو جڑی مسجد نو صاف کرتی رہی، بولو جڑی مسجد نو صاف کرتی رہی۔ حضور گئے اور دی قبر تے ہوتے فرمایا میرے صحابہ، فرمایا صفا بناؤ، صفا بنائیاں۔ میرے آقا نے 4 تکبیرہ پڑھ کے قبر دے اوتے مائی دا جنازہ پڑھیا۔ میرے آقا نے فرمایا میرے صحابہ جے جسم دے اوتے مسجد دا کٹا پے جاوے اس جسم نو جہنم دی آگ ساڑ سکدی؟ بولو سمجھے جسم نو جہنم دی آگ ساڑ سکدی نہیں۔ تے لہذا اور مسجد دی خدمت کریا کرو اور تانوں رب دا نام دے اے جیڑا پیسہ تیرے کولے تیرا نہیں، ہن بھی موت آ گئی، تیرا لکھاں کروڑاں تیرا کس کھاتے جائے گا؟ تیرا وہی ہے جیڑا اللہ دی بارگاہ دے وچ تو خرچ کر دیتا۔ او میرے کریم آقا دے غلامو مسجد دی خدمت رج کے کریا کرو، پھب کے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے۔